دعوت دینا اس مسجد کا طالب علم ہے محمد انیس وسیم، دیوان اور نعت رسول مقبول سنار محمد انیس وسیم۔ دعا ہے کہ اللہ تعالیٰ اس بچے دے علم و عمل دے اندر برکت فرمائے، آمین، اور اچھی کہو آمین۔ مارو ناک خوان تسی بڑے پیسے دے دے دینا شروع ہو جاندے، مولوی روکے بھی تے دینا شروع ہو جاندے۔ آپ بچے ناک نہیں سنا دے تو جیڑی بچے نے ناک پڑھی ہے نا، آج تو تجربہ کر لو، ہن اگلا جلسہ ہونا لے کوئی نہ کوئی ناک خوان باہروں آ جائے۔ اس بچے جو سریلی آواز بچہ کوئی کڑ دے میرے ناک تو میں 500 روپے انعام اپنی طرف دے دوں۔ اتنی پیاری ماشاءاللہ بچے نے، دعا کرو اللہ دے علم کے اندر برکت فرمائے، آمین۔ شیخ صاحب ماشاءاللہ تشریف لا چکے ہیں، ہن میں دوسرے بچے کی دعوت دیاں گا نعت مقبول صلی اللہ علیہ وسلم پڑھن واسطے، جنہا نام ہے عمار حسن صاحب۔ یہ ان صاحب اللہ جندہ ہے تسی ماشاءاللہ پہچان دیو، تو میں نعت رسول مقبولی دعوت دینا محمد عمار حسن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہون نہیں پیسے دے دیں، پہلا بچہ پڑھ گیا، ماتا سمجھو قاری صاحب نے اپنے ہون نہیں دینے برابر تھے، اگلے جلسے دی انتظار کرائیں گے انشاءاللہ سے۔ دن حشر سجدے کر کر کے، دن حشر سجدے کر کر کے، سڑ پیر نے رب نو منا لینے۔ دن حشر سجدے
दोनों बच्चों को 100 रुपये जो है ना इनाम अता फरमाया। अल्लाह ताला कबूल। 500 रुपया मेरी तरफ दो बच्चे। 500 रुपया भाई अब्दुल रज़ाक की तरफ दोनों बच्चे अल्लाह ताला कबूल फरमाए। आमीन। चलो मेरी तरफ भी कोई 500 ले लो, अल्लाह ताला कबूल करे। आमीन। तो माशाल्लाह मेरे भाइयों, सिर्फ मेरी एक आदत है, मेरी समझ लो कि पैसे नो अहमियत नहीं, इलम नो अहमियत है। बच्चों नो इलम सिखलाओ, कुरान मजीद की तालीम सिखलाओ, तरसे हदीस सिखलाओ, बच्चों नो गानियां के बजाय नाता सिखलाओ, और दूसरे फिल्म स्टार डायलॉग की बजाय बच्चों नो तकारीर सिखलाओ। अल्हम्दुलिल्लाह असी इस शोबे ने शुरू किया है। दुआ करो अल्लाह ताला सानू कामयाब फरमाए। जिहड़े बच्चे साडे कोल शोबा हिफज के अंदर तालीम हासिल करते हैं, माशाअल्लाह इन्हां बच्चों को असी इस स्टेज पे लेके आ रहे हैं। मेरी ये तमन्ना है कि स्टेज पे बैठन इंशाअल्लाह एक दिन जो है ऐसा आएगा, इन्हां बच्चों का तकरीरी मुकाबला इंशाअल्लाह तुसी समाप्त करोगे, तुसी सामीन होगे और इंशाअल्लाह ये मुकर्ररीन होंगे। और मैं भी दुआ करूँ हाँ, और कारी साहब की भी गुजारिश है, वो भी इन्हां बच्चों की दुआ करो कि अल्लाह ताला इन्हां बच्चों को जो है इल्म व अमल के अंदर इन्हां दी जिंदगी के अंदर बरकत फरमाए। तो अब मैं बिना ताखीर साढ़े मुअज़्ज़ज़ मेहमान कारी सिबगतुल्लाह आसन साहब माशाअल्लाह लाहौर तो तशरीफ ला चुके हैं, उन्होंने दावत देंगा कि तुहाडे सामने हम कलाम हों कारी सिबगतुल्लाह आसन साहब। तमाम किस्म की हमदो सल्ला
مطہر معلقن میں المالک العلام واسطے نے جو پوری کائنات کا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء انگل لا تعداد بشمار درود السلام آقائے دو جہاں حبیب کبریہ وعلی بطحا سید الاولین والآخرین احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم آپ کی ذات بابرکت انتہائی محترم بھائیوں دوستوں بزرگوں عزت و احترام دلائے معزز ذات ماں بہنوں اللہ خالق العلام کی مقدس معلّہ اعلیٰ و عرفہ کتاب کا ایک مقام ہے رب ارض و سما کو دعا ہے اللہ میں گناہگاروں کا مفہوم بیان کرنے دی توفیق عطا فرمائے آمین رب ارض و سما سنن سنان تو بعد میرے سمیت جتنے دوستوں احباب محبت عقیدت مودت چاہت الفت نال تشریف لے کے آئے ہو اللہ سب نو عمل دی توفیق عطا فرما آمین آج دا یہ پروگرام میرے محترم بھائی صفدر صاحب انہوں نے برادران حضرت قاری صاحب دیگر احباب اللہ سب کی امین قبول فرمائے آمین اللہ شرف قبولیت نہ نوازے آمین اللہ سب کی دنیا آخرت بہتر فرما دے آمین اللہ صحت ایمان والی نبیاں زندگیاں عطا فرما آمین عنوان دے اعتبار میں بہت ساری باتیں ہو رہی ہیں لیکن کوئی ڈیسائیڈ نہیں ہوا کہ کی کرنا تو پھر میں آپ پہ شروع ہو گیا دعا ہے جو بات ہو جائے اللہ عمل اور سمجھ کی توفیق عطا فرما دے آمین زندگی ایک بڑا مقصد پیریڈ ہے اس مالک نے انسان کو بنایا بھی ہے جس طرح انہیں دی ابتدا رکھی ہے اسی طرح دی انتہا بھی رکھی بنان دیا کہ خلق تو بھی یدیہ اپنے ہاتھ نال بنائے پھر اللہ نے دنیا تلے اندر اپنی عبادت بھی بنائے وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ عبادت اور بندگی ادھر تک جدو تک جسم نہ تو تعلق اور پھر ایک وقت آئے گا کل نفس ذائقۃ الموت ہر انسان کو موت آئے میں کیا تسی کیا پھر قبر ہے اللہ کے سامنے حاضری ہے اور دن مالک یوم الدین انصاف کا دن ہے الجزاء فی الخیر والشر صحیح بخاری امام بخاری آنے جنہاں چنگے عمل کیتے ہیں چنگی جزا ملنی جنہاں بے غلط عمال ہوئے انہوں نے جزا ملنی اور پھر اللہ نے کہ یوم یقوم الناس لرب العالمین اس دن میں ساری دنیا اپنے سامنے کھڑی کرانی لیجمعنکم الى یوم القیامہ اللہ نے بڑے بڑے کلمیاں میرے سامنے کھڑے ہوں جنہوں نے کبھی یقین نہیں سی آدھا کہ نمی مرا اللہ نے سب میرے سامنے کھڑے نہیں سبینہ ہو بین و ترجمان درمیان سے کوئی وکیل نہیں اللہ انہوں پوچھتا پہ دستا پہ یوم ترجف واجفہ تتبقها الرادفہ قلوب یومیز واجفہ ابصارها خاسیہ ہر بندے دے سینے دے دل ٹھک ٹھک واجد ہے آدھے گھرے میرے رب نے میرے نام کی کرنا اور نگاہ سبے ان کر کے کھڑے بڑے آپر خام میرے نبی پاک نے فرمایا او باجی
شبابک قبل حرم، رب نے جوانی دیتی غنیمت جانے سے تو پہلا جو بندہ ہوا ہے یہ جوانی جے کو آخرت کی کمائی کرنا ہے۔ فراغت قبل شکری، اللہ نے خالی ٹائم دیتا ہے، غنیمت جانا، ذکر کریا کر، قرآن پڑھیا کر، نماز پڑھیا کر۔ تو کسی میں خالی وقت ہے آوارہ کرتے نہیں رب نے دیتا، اس تو پہلا کہ مصروف ہو جائیں۔ حیات و قبل موت، سرکار آدھے زندگی کو غنیمت جانے سے پہلے دن موت آ جائے، اور بعدی نیکیاں تو دی تاکہ نہ جب تک جان ہے تو جب روح پرواز ہو جائے۔ وعن نبی ہریرہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا مات الانسان انقطع عنہ عملہ، سرکار آدھے جب بندہ مر جاتا ہے نا پھر عملہ دا روڑا مک جاتا ہے، پھر جڑے ہتھی کو کر گیا صدقہ جاری ہے، نفع بخشیرہ ولد انسان ہے، جویں کاری صاحب نے میری بچیاں نوں نیکی دی طرف جاؤ، بھاری جنہاں دے حافظ کاری بن گئے، تسی مرنا ہے یا کوئی لمحہ پرمٹ ہے تواڈے کول، تو تسی نہیں چاہتے تواڈی قبر تے کوئی ٹھنڈی آواز آئے۔ اگر پتر نوں کاری تے حافظ تے عالم بنا لے تو تواڈی قبر ٹھنڈی ہو جائے۔ ولد انسان یدعو لہ، نیک اولاد دعا کرتی ہے، اتھوں دے درجے بلند اللہ کیتی جاتا ہے۔ اللہ یا اللہ اتھے درجے بڑے بلند ہوندے نے، نیکی تو میں کوئی کرتا، اللہ دا جڑا پتر پیچھے نیک نمازی حافظ ساڈا دی توفیق دے۔ آمین۔ یہ گل میں کرنی ہے، نبی پاک کی حدیث ہے ابن ماجہ، جاء رجل من الانصار، عبداللہ بن عمر نے سرکار دے نال سے ایک انصاری صحابی آیا، فسلم علی النبی، آپ کے سرکار نے سلام کیتا ہے۔ آدھا اللہ دے نبی جی ای المؤمنین افضل، مومنہ جو افضل بندہ کہہ رہا ہے؟ نبی پاک نے فرمایا کہ احسنہم خلقا، جن کا اخلاق چنگا اور دنیا تو سب تو افضل مومن ہے۔ انہیں کہا اللہ کے نبی جی فَأَيُّ الْمُؤْمِنِينَ أَفْيَسْ، تے مومنہ بچوں نبی پاک کی پھر دنا تے دانا مینا تے سیانہ بندہ کیڑا ہے؟ نبی پاک نے فرمایا اکثرہم للموت ذکرہ، جڑا موت نو 24 گھنٹے یاد رکھتا بڑا ہی دانا تے بڑا ہی دانشور انسان۔ تے جے دانا مینا بندہ موت نو یاد رکھنے نال بندا ہے نا تے آپاں تو سارے کمرے اکٹھے ہوئے ہیں، کیونکہ اسی کدی یاد ہی نہیں کیتا موت، نہ کدی سانوں موت یاد آئی، اور نہ کوئی ساڈا پروگرام ہے مرن دا پروگرام ہوئے تو بندے دے اعمال مختلف ہو جاندے ہیں۔ اے حدیث سننا ذرا، ابو داؤد ترمذی نسائی ابن ماجہ مسلم احمد۔ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ، اللہ دے نبی دا دیوانہ، آدھا ایک دن انج بھی ہویا ہے، آدھا امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال میں نکلے آواں، اللہ دے نبی دا پروانہ دا میں امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ دی مائیت دے اندر مان نبی صلی اللہ علیہ وسلم فی جنازت رجل من الانصار، ایک انصاری صحابی دا جنازہ پڑھ لئی، میں سرکار دے نال چلا گیا ہوں، ادا فانتہینا الی القبر، جدو صحابی دی قبر تے پہنچے وَلَمَّا يُلْحَدُ، ابھی دی قبر بنی کوئی نہیں سی، قبر تیار نہیں سی ہوئی، تے سرکار مدینہ نے خالی ٹائم لے کے آئے، نبی پاک نے خالی وقت لے کے آئے، تے میرے نبی ٹائم ضائع نہیں سی کر لے۔ سرکار بڑے وقت دے قدردان سن، کیونکہ صحیح بخاری تے لکھیا میں وعن ابن عباس قال قال رسول اللہ
عبداللہ بن عباس نے میرے محبوب نے فرمایا ہے، سرکار مدینہ نے فرمایا ہے، نعمتان مغبون فیہما کثیر من الناس الصحت والفراغ۔ نبی پاک نے دنیا والیاں نو اللہ نے دو نعمتاں دتیاں سن تے دوویں ضائع کر چھڈیاں نے۔ سرکار نے اللہ نے صحت دتی او بھی ضائع کر چھڈی ہے، اللہ نے جناب حالی ٹائم دتا ہے او بھی ضائع کر چھڈیا۔ کسی نے سیٹا پی کے صحت خراب کی تھی، کسی نے چرسا دے ذریعے صحت خراب کی تھی، کسی نے شرابا پی کے صحت دا بیڑا غرق کیتا ہے۔ تے جو خالی ٹائم ملیا فلماں دیکھو، موویاں دیکھو، تاش کھیلو، بلیئرڈ کھیلو، پٹھے کماں تے تایا کر چھڈی۔ تے سرکار مدینہ وقت دے بڑے قدردان سن، صحابیاں دا جدوں سرکار نے خالی ٹائم ویکھیا ہے، فجلس رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جڑے اللہ دے بندے ہوندے نا، جنہاں نوں پتہ ہوئے مر جانا ہے، انہاں کول خالی ٹائم کدوں ہوندا ہے؟ وہ کدی تلاوت کرتے ہیں، کدی ذکر کرتے ہیں، کدی قرآن پڑھتے ہیں۔ بھائی پتہ نہیں کدوں آنے تیاری تو رکھیے تے آپاں کول ٹائم خالی یہ تے پوچھو کدوں آواں، کدوں مرضی آ جا تو ویلے نہیں ہوندے، یہ ویلی رن پرانے تو کی 24 یہ تے بولے تو مرضی جا۔ پر سرکار سیر علام النبلاء امام ذہبی دی 29 جلدہ جگار کرتے ہیں، سیر علام النبلاء امام ذہبی واقعہ تو کسی علماء کو سنے ہیں، لیکن میں ابھی آخری بات عرض کر لگا۔ فضیل بن عیاض جب ان توبہ نصیب ہوئی نا تو خلیفہ ہارون رشید نے کوئی ٹائم منگیا، حضرت جی میں زیارت کرنا چاہنا، انہیں بڑی مشکل ٹائم دیتا۔ وہ پھر امیر المومنین سی، مسلمانہ دا خلیفہ سی، وہ خدمت سے رہا، وہ نصیحتاں کرتے رہے۔ جب جان لگا تو جان لگا دا حضرت جی ساڑھے لے کو خدمت ہوئے نے دسیا جی، آخر مسلمانہ دا خلیفہ سی، انہیں کیا حضرت جی کوئی ساڑھے لے خدمت ہوئے نے دسیا جی۔ وہاں دا پائی خدمت کی کوئی ہے کہ تو آج تو بعد میں نے ملن نہ آیا تھا چنگا بندہ ابھی کہنا سوال شاہ ٹائم لیا تو وہاں دا سب مل نہیں آیا۔ انہیں جو بھی ریزن کیا ہے وجہ اور انہیں آکے اللہ دے بندے تینوں نہیں پتا کہ میں پوری زندگی اللہ دی مخالفت سے گزاری ہے، سرکشی سے گزاری ہے، لوگوں نے تنگ کیتے ہیں، ڈاکے مارے، بندے قتل کیتے ہیں، کوئی ایسی برائی نہیں جڑی میں نہیں کیتی اور میرے اللہ رب العزت نے اپنا بیلی بنایا تے قرب دیتا ہے۔ میں ساری زندگی نہ پٹھے کماں سے ضائع کر لی ہے، اور ہن جدوں تم آنا ہے تے ساڈا تے اللہ نال رابطہ قائم رہندا ہے تے میرے کول تے پیچھے ٹائم ہی تھوڑا رہ گیا ہے، جدوں تیرے رنگے آندے میرا ٹائم ضائع ہو جاتا ہے۔ جنہوں نے موت یاد ہے بھائی یہ جو ہوتے ہیں اپنے مرے کے سڑکاں نہیں کچھ دے کرتے ہیں کہ نہیں انہوں نے کدی نہیں یہ تو ادو پتا لگتا ہے جدو آ جاتی ہے۔ خیر پھر بات نہ کر رہے سنو، امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ صلی وسلم۔ اللہ علیہ وسلم کا پروانہ ہے۔ سرکار نے جدو خالی ٹائم لے کے آئے، جلس رسول اللہ، میرے نبی بیٹھ گئے نے، اپنے ابھی تے سرکار کو مننا سکھیا سی۔ جدو میں سرکار کو بیٹھیاں ویکھیا ہے، سارے صحابہ نے ویکھیا ہے، جلس سرکار دے دا گرد گرد پہ گیا جویں شمع دے گرد پروانے بیٹھے ہوندے۔ ہمیں سرکار دے سامنے اسی بڑے ادب نال بیٹھے ہاں، بڑے احترام نال بیٹھے ہاں۔ اب
نے نبی پاک نے تقریر شروع کی تھی جی تسی بیٹھے صحابہ نے اسی بہ گئے سرکار نے خطاب شروع کی قبرستان کے نبی نے تقریر تو قبرستان میں بندہ جاوے کم سے کم بندے کو کوئی عقل آنی چاہیے ایک دن بھائی میرا بھی اصل ٹکانا دیا اچھے لوگ آتے میرے 2.5 مربے میرے 3 مربے میرے 5 مربے جی میں کہ چودھری نال ایک بندہ لڑ پیا انہیں آیا تو ایویں آکڑدا پھردا جنی تیری اونی میری انہیں عقل دی گل کر 7 کلے تیری 12 مربے میری انہیں بھائی ایکو جی انہیں کیویں انہیں قبرستان دسدا تو اتنے کلے چ دفن ہونا ہے اتنے تیری بھی ہونی ہے میری بھی ہونی ہے سب ہوگی آ جڑی آکڑنا چاہیے اتنے رہنی اور قبرستان جانا تیری میری ایکو جی ہے آکڑنا تیرے رنگے کلگیاں والے بھی ہوتی تھان ملنی ہے میرے رنگے غریب نو بھی ہوتی جب تو کلے چ ربینا دگار کرنا امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھا ایک گل کئی بندے نو قبرستان جا کے بھی کوئی قبر یاد آئی اپنے بھی کدی قبر لیٹ ہوتی ہیں تو سیٹاں والے میری قبرستان سیٹاں پھوکی جان گی بندہ اتنے کروں قبر وہ قبرستان کے ادب احترام رکھ اتنے بھی سیٹاں پھوکی جان اویلی مجھ والے اتنے سودے کی جان دنیا جہان دیا گپاں اتنے اور حالانکہ بھائی ابن ماجہ سے لکھا سرکار مدینہ نے فزوروها فإنه تزحد عن الدنيا وتذكر الآخرة سرکار نے قبروں کی زیارت کریا کرو ہفتے اسرے تے قبرستان جایا کرو بندے واسطے دعا کریا کرو کیوں فإنه تزحد عن الدنيا وتذكر الآخرة قبر ایسی جگہ ہے جڑی آخرت کی یاد تازہ کر دیتی ہے تے دنیا تو بندے نوں بے رغبت کر دیتی پر سرکار کو کی پتا جی مگر یہ جی آمنے جنہاں دے دلوں تے مہراں لگیاں انہاں نوں قبرستان جا کے بھی موت نہیں آتا اتنے بھی ہو جاندی ہوئی حضرت دھیان کرو امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ آندا ہے اسی سرکار مدینہ نوں ویکھیا وے اللہ دے نبی نے ہاتھ چ پیلا پکڑے آئے سرکار مدینہ زمین نو پھروڑی جا رہے کبھی سرکار آسمان وال ویندے نے تے کبھی سرکار زمین وال ویندے نے اس بے قراری دی حالت دے اندر اس بے قراری دی حالت دے اندر فی یدی سرکار مدینہ تیلا نال زمین کرے دیا میرے نبی نے چہرہ انور اٹھایا ہے تے سرکار مدینہ نے میرے صحابہ استعیذ باللہ من عذاب القبر استعیذ باللہ من عذاب القبر مرتين او ثلاثا حدیث نبی پاک نے 2 دفعہ یا 3 دفعہ جملہ رپیٹ کیتا ہے سرکار میرے صحابہ اللہ کرو عذاب قبر دی پناہ منگیا اللہ کرو عذاب قبر دی پناہ منگیا جنہیں بیٹھے آج کسی نے ایک بار بھی منگی تے ہاتھ کھڑا کرے قبر کو اپنا آگے دے ایک بار یہ بڑی دلیل ہے کہ سانو مرن دا پتہ ہی نہیں کہ سانو موت ہو جائے بھائی جی کو یاد ہو تو روز نہ مانگا یاد ہو تو عذاب کو دسا ابن ماجہ سے لکھے ابن ماجہ سے بھائی میرا اتقان ہے میرا وجدان ہے سرکار مدینہ دے بارے کہ میرے محبوب گناہ تو پاک نے منزہ نے مبرہ نے نبی پاک معصوم نے اور سرکار مدینہ دا صحابیہ دا علی شفیع القبر وہ ہستی جڑی گناہ تو پاک تے منزہ تے مبرہ ہے جنہاں نے تیرے میرے ورگے دی سفارش کرنی ہے سرکار قبر تک کھڑے ہو کے اتنا روئے میرے محبوب تے ٹپ ٹپ آنسو ڈگے نے صحابیہ دا حتی بل سرا سرکار اینا روئے کہ میرے محبوب
ہو کے روئیے تو میرا خیال اتنی مٹی نہیں گلی ہوتی ساڈے چکوندی وہ تڑپتے کہ یار خبر ہے کیا اور جنہوں نے تیاری کی تھی انہوں نے چنگی کی تھی تو اڈی تیاری ہے حدیث ہے مسلم شریف وَأَنْ جَابِرٍ قَالَ سَمِعْتُ رَسُولَ اللَّهِ صلی اللہ علیہ وسلم يُبْعَثُ كُلُّ عَبْدٍ عَلَى مَا مَاتَ عَلَيْهِ سرکار آدھے نے بندہ جس حالت سے مارتا ہے قیامت میں اس سے حالت سے کھڑا ہونا ہے آپ حالتہ نوٹ کرو اور آپ نے کیوں ملنا چاہتے تھے زنا کی حالت سے اب بے نماز آپ کو ملنا چاہتے تھے جس حالت سے مرنا اس سے حالت سے ملنا فیصلہ تو اٹھے تھے ڈیسائیڈ کسی کرو کہ رب نال کیا نہیں ملاقات چاہتے قرآن پڑھتے ہیں ملاقات چاہتے ہو نماز پڑھتے ہیں چاہتے ہو رکوع تے چاہتے ہو سجدے تے چاہتے ہو یا مووی ویندے ملاقات چاہتے ہو یا ڈانس کرتے ہیں ملاقات چاہتے ہو یا شرابہ پیتے ہیں ملاقات چاہتے ہیں فیصلہ دے رہے ہیں کیونکہ میرے محبوب نے آخیا جس حالت سے مرنا اس سے حالت سے رب کو ملنا تو تیاری فرماؤ کیوں ملنا چاہتے ہو جنہوں نے تیاری کی ہے حدیث نبی پاک دی مصنف ابن ابی شیبہ مصنف بزار طبرانی ذرا توجہ فرمانا امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ اللہ دے نبی دا دیوانہ ہر سال نال میرے محبوب دی ملاقات ہوئی ہے تے سرکار نے جدوں اپنے پروانے نو ویکھیا تے سرکار مدینہ نے کوسچن کیتا ہے سوال کیتا ہے سرکار میرے کئی فاسبحت یا حارثہ نبی پاک نے حارثہ اور صبح کیویں کیتی اس سویر کیویں کیتی ہے تے سرکار مدینہ دے پروانے نے کی جواب دیتا ہے آنا سونیا اصبحت مؤمنا صادقا آنا سونیا میں اس حالت سے صبح کیتی ہے پکا مومنہ سچا مومنہ چلو اس بندے نے دعویٰ کیتا ہے تے سرکار مدینہ نے اگلا سوال کیتا ہے سرکار میرے بابا حقیقت ایمانک تو گل سمجھ لگ گئی یا کوئی شیرہ شورہ دی زبان سمجھ دے کہ یہ بھی سمجھ لگ دے چلو میں نے تو وہ سمجھا رہے ہیں اگلے دن میں ایک جگہ گیا کئی بھائیاں بہت آدھے میں بہت ہی پڑھے میں بھاجی جنہیں پہلا پڑھے گئے نے گل لگ رہا جی میں مثال جو تھانے دار نے 5-7 بندے پھڑ لے انہیں ایک پوچھا بھی تیرا کی نام انہیں میرا نام خالد شریف انہیں تو انہیں محمد شریف انہیں تو انہیں نواز شریف انہیں تو انہیں فلانا شریف وہ ایک چور جڑا آ کرتے سی انہیں ایسے بھی لگ رہا شریف تے جان چھوڑ دی جڑا شریف آنا انہوں والا پاسے ہو جائے انہوں والا پاسے ہو انہیں تیرا کی نام ہے آدھا جی میرا نام کران شریف وہ انہیں علماء کرو بڑا کران شریف ہے میں بھی کئی تھا کہ بھائی شریف تے گل بن تو میں خیر میرا ترجمہ پنجابی سے بھی ہو سکتا ہے اور چھاتے پنجرے اٹھ شہباد گئے کر عرش بنے پرواز گئے اوقات بتا دور دراز گئے
یہ بھاجی چل چلاؤ ہے، کوئی کدی کوئی جانا ہے کدی کوئی جانا ہے۔ سوال تو ہے نا کہ مینوں کی فائدہ ہوتا ہے، کوئی بندہ جاتا ہے میرے جو دیکھی اثرات سب کی ماں ماشاء بہت ساری دنیا کو آمن جاون بڑے آئے آخر کوئی جانا ہی جانا بس دو کو دن یہ گلا کرتے ہیں وہ گئی جو وہ ماری جی قبرستان کرتا دیا بندے کی زندگی یہ ویخ لو بس دو کو دن یہ گلا کرتے ہیں ہو جائے ہو جائے صحابی رسول کی بات کر رہے ہیں امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا پروانہ میں سنیا میں اس حالت سے صبح کی تھی پکا مومنہ اے او بندے نے جنہاں نے قبر دی میرا تیاری کی تھی اے او بندے نے میرا جنہاں حشر دی تیاری کی تھی اے او لوگ نے جنہاں نے اللہ دے سامنے کھڑا ہوں گے اپنے آپ کو تیار کیتا ہے سرکار نے فرمایا حقیقت ایمانک سرکار نے تیرے ایمان دا کی حال آدھا سنیا جے ایمان دی گل پوچھ دے ہو عزت رسی علی دنیا میں اپنے ایمان دے دینے اے دنیا دیا النسات ادیسا آنی نہیں دیتیاں اگر ایمان دی بات کی سرکار اگر ایمان دا کیا اچھا کدی یہ جو ہے آپا ملیے السلام علیکم بھائی بھائی کی حال ہے نمازہ ماشاءاللہ 5 ہی پڑھ دے جی ماشاءاللہ بچے بھی پڑھ دے باجی ساڑھی بھی نماز پڑھ دی تو اس تو اللہ سلام تو علیہ نے پوچھنا سلام کڑک کنی ہوئی مکئی دی سلام انہاں کو کڑکاں پوچھو مکئیاں پوچھو منیاں پوچھو یا مجھا پوچھو کدی یہ نہیں پوچھا کسی پر آج بھائی السلام علیکم نماز 5 پڑھ دے یہ چھے کسی نے پوچھ ہی رہی ہے نا نماز پڑھ دے ہم اب ہم اور بھی کو دال اپا لگے لال رہی تھا دوستو نمازہ میں بھی دال آئی تھا یار یہ لوگ نمازہ میں بھی دال آتے آج ایک دال اپا لگے لال رہی تھا جیسے کسی باجی کو پوچھ رہو پہنا نماز پڑھنی مولوی جی پڑھنی ہے میں کیڑی ایک ماں شرم سویر والی بڑی تھی ایک سوتے والی تے میں باقی وہ بچے ہی آؤ جاتی ہے انہیں پڑھن کی لوڑ ہی نہیں یہ لوگ آخر بھی سن مرن یاد ہے سویرے قبر سے بڑھنا عجیب لگتا ہے تو انہوں کیوں لگتا ہے ایسے صحابی سے نے قبر کی تیاری کی اللہ کے سامنے جان کی تیاری کی نبی پاک نے سوال کیا ہے ذرا اور کرنا امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جب سوال کیتا ہے تیرے ایمان دی کفیت کیے کنڈیشن کیے پیادا سویا عزت نفسی علی دنیا میں دنیا دے کل کردے ایمان دے میرے نیان دیتے اے دنیا دیا علیسا میں ایمان دے میرے نیان دیتیاں آنا سنیا میں اینے سکر دارا نیتا کرتا جو بھی دلیل رکھنا فاسحرت لینی بسطات نہاری آنا سنیا میں اینی محنت قبر تے حسد پہ کرنا راتا رو جانتا بھی رہنا تے تینو روزہ بھی رکھ دینا میں شروع کیا کہتے ہیں جڑے اللہ والے تو ویلے نہیں ہوتے وہاں کا راتا نو جاگنا تے دین نو روزہ کیڑا نفلی روزہ ماشاءاللہ آتے پر فرض روزہ اب کئیاں نے فرض روزہ تے ماشاءاللہ پوچھو میں روزہ نہیں رکھنا بس قطبیت ہے پیچھے رہتی انہیں جو روزہ چھٹے تینوں کی ہوتا ہے بہت مولوی کی نام پوچھو بابا اظہار ہو کر رکھے نہیں جاتا بندہ مجھے رکھن نہ رکھن نہیں کیڑی یعنی وہ نفلی روزے
رکھتے ہیں جنہوں نے اللہ نال ملن کا شوق ہو، رب نے ملاقات ہو۔ یار یہ بھی ایک گلاں محبت دیاں نے، رب آتا کری تو ساڈی مننے نا، جی اسی آنے نا تو اویں کر کے ویکھ تے پھر تو جی سانو آکھے گا جی اویں کر، یہ تو یاری کی گل ہے، محبت کی گل جی دی کار اتنے پہ اللہ نے تو رولا ہی کوئی نہیں۔ کئی نے مولوی دعا کرے جی آ کرے جی آ کرے جی، اور میں بھاجی پانچ پیسہ کدی تو چوانی رب نال لا لینا، چوانی محبت اللہ تعالیٰ چوانی تو ساڈا بن گیا سی 12 نے تیرے دیتی جاتی، اللہ نے کدی کرتے تو ویکھ اور کدی نیڑے ہو تو صحیح کملے تو سانو کدی ساتھ نہیں ماریا، سادے نال رابطے نہیں کیتا، جنہوں نے مرنا یاد ہوئے انہوں کا رابطہ 24 گھنٹے ہوتا ہے۔ سننا تھا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا پروانہ لے سنیا، میں تے قبر دی اینی تیاری پہ کرنا وا، حشر دی اینی تیاری پہ کرنا وا، اپنے رب دی ملاقات دی تیاری اینی پہ کرنا وا، راتاں نوں جاگدا وی رہنا وا، دن نوں روزے بھی رکھ لینا وا، آنا سونیا جدوں دی میں اینی تیاری شروع کیتی ہے، انہاں رب دی محبت سرسار ہویا وا، اللہ نے اونیاں چاہتاں تے لذتاں تے چاشنیاں تے سرور مینوں دنیا تے وفا چھڈے، آنا سونیا جدوں پچھلی رات دا میرا ہوندا ہے، میرا رب آسمانے دنیا تے آیا ہوندا ہے، مسند احمد سے لکھیا ہے اللہ آوازاں دے رہندے نے، حل من مسترزقن ہے کوئی رزق لین والا، میں وہ رزق نال مالا مال کر دیواں، حل من مستغفرن ہے کوئی معافیاں لین والا، میں وہ گناہاں تے قلم پھیر دیواں، اللہ دا حل من مکروبن ہے کوئی ٹینشن دا ماریا تے نویاں ٹینشناں دور کر دیواں، اللہ تھوڑے دور ویڑا ہوتا ہے جیڑی چاس میرے رب نے ادو بہائی کے سارا مول ہی موڑ گیا، وہ لذت میں تمہیں کی دس ذکر اللہ خالیا ففازت عیناہ، اتنے میرا رب بندہ تھلے میں کھڑا ہوں، اکھا جو چھام چھام ہی جو ڈیگ دے پہ ہوتے پھر میری اندر رب کی اندر نہ ہو رہی ہوتی، میں اپنے رب نال کھڑا ہوں، نبی پاک نے ہندا کی یہ نہیں جنہوں نے آخرت واسطے کوئی سامان دیا، اللہ اور فرمان امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا پروانہ ہے، او میرے ویرا او میرے دوستا، اینی دیو بندے تن جنہوں نے قبر تے حشر دیاں تیاریاں کیتیاں نے، آنا سونیا جدوں میں پچھلی راتی رب دے سامنے کھڑا ہونا وا، فکأنی انظر الی عرش ربی باردا، آنا سونیا مینوں گویا کہ انج لگدا پیا ہوندا ہے جویں میرا رب مینوں نظر ہی آ رہا ہوندا، سرکار نے کہا بھائی باپ اور تیرا رب نے دل منور کر دیتا ہے، اور تیرا دل پہ دی محبت سے معمور ہو گیا، یارا دعا کر تو ساڑا دل بھی اجدا ہو گیا، سانو بھی رب بیلی بنا رہے نکمیاں جانے، سانو بھی رب مانگ والا 5 پاسے بیلی بنا رہے میں نے کیا آپ تھوڑے تھوڑے نیڑے آتے بے کو کنیاں رام تھا، تو جے سارے رب دے ہو جائے یہ کیڑا نہیں بلے رکے ہی نہ، روڑا تو تعلق ہے، یہ وہ لوگ نے جنہاں تیاری کی تھی، اور غور کرنا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا پروانہ ہے، آنا سونیا مینوں انج لگدا ہے جویں میرا رب مینوں نظر ہی آ رہا ہوندا ہے، تے سرکار مدینہ نے دسیا او بندے
नाफरमानी नहीं की, कबर दा खौफ दिमाग ते मुसल्लत रखे आवे, हशर दा खौफ दिमाग ते मुसल्लत रखे आवे, मौत नूं 24 घंटे याद कीता ते सरकार मेरे नाल मौतां बड़ियां सोहणियां आउंदियां ने। मेरे नबी पाक ने दस्सिया आवे नज़र अलैहि मलाइकतुन मिनस समा, अल्लाह आसमान में नबियां नूं मलाइक फरिश्ते घल देंदा है। सरकार दे ओ जेड़े नेक बंदे नमाज़ी बंदे अल्लाह रब्बुल इज्जत दे ताबेदार ते फरमा बरदार बंदे, जदों उन्हां दी फरिश्ते रूह लैण आउंदे ने बीज़ल वजू, सरकार दे उन्हां दियां शकलां भी सफेद हुंदियां ने। सोहणिया किन्नियां कुछ सफेद हुंदियां ने। सरकार ने कहा अन्नहुम वजूहुमुश शम्स, उन्हां दे चेहरे टिंड पे चमकदे हुंदे ने जिवें सूरज पिया चमकदा। यार ये जे फरिश्ते जो लैण आए ने एडे सोहणे चेहरे चमकदे होण जिवें सूरज पिया चमकदा, ते बंदा आप डर पैंदा चल भाई कित्थे जाना, बंदे नूं मरण दा मन ही नहीं लगदा। इतने सोहणे जो फरिश्ते लैण आए ने, दुआ करो आपां नूं इह जे लै के आमीन। अच्छा दुनिया दे एतबार नाल तुसीं वेखो, इंसान है ना, इंसान दी फितरत है, फितरत है। ऐसे को तुहाडे छांगे मांगे बाजार च कोई अल्लाह सारियां धीआं भैणां नूं शर्म ते हया नसीब फरमाए आमीन। कोई एवें लोफर दी औरत आंदी होवे ना, लोफर हवाला किस्सा, मेकअप का सनान तपिया, सुर्खी पोटो लाया, बड़ी सवरी झलक फुलक, तो कई पागलों के पीछे पीछे लगे जाते हैं, मेरी किधर चली हुंदा कि नहीं फितरी तौर पे। अल्लाह दा कमलिया तो कुछ भी नहीं, जेड़े तेनों रूहां लैणा ना तेरे फरिश्ते, उन्हां दे चेहरे एडे सोहणे होणे ने जिवें सूरज पिया चमकदा। सुभान अल्लाह। नाल जाण नूं दिल करेगा कि नहीं? फिर भाई मौत भी एडी औखी नहीं लगदी जिन्ने डर रहे हैं, फिर मौत का भी मरफ नहीं होता, लेकिन शर्त दे दे कि बंदा कोई तैयारी रखे, कोई ईमान की फिक्र रखे। सही मुस्लिम की हदीस से जरा तवज्जो करना, बड़ी मशहूर हदीस है। इमाम कायनात तबीब किबरिया मोहम्मद रसूलुल्लाह। अच्छा एक दसो मैं यार जिन्हें आपा बैठे सारे बड़ा अपने को कोई जन्नत की गारंटी है किसी को? एनीवन पर्सन, कोई एक बंदा हो किसी को भी नहीं। अच्छा जेड़े आप चार बंदे कड़े नसीबे नहीं आते, अल्लाह रमान की तौफीक दे आमीन। ते जेड़े आने ने मेरे वर्गे वो एवें अड्डी टुकी फिरदे होंदे ने, आपा तो सीधे बड़े ही पै जन्नत च, तो कबर भी नहीं करी। अल्लाह ने ये बंदे भी नहीं चंगे लगते। आ देखो ना हजरत उमर रज़ियल्लाहु ताला, अल्लाह दा इन्ना रब नाल ताल्लुक है, जेड़े फैसले उमर ने जमीन पे कीते अल्लाह ने कुरान बना सुभान अल्लाह। तिरमिज़ी च लिखा है सरकार अगर उमर फिल जन्नत, उमर जन्नती बनता है, ठीक हो गया। सही मुस्लिम से लिखा है कि नबी पाक कहते हैं मेरे यार उमर को अल्लाह ने एडा पावर वाला ईमान दिता सी, जेड़ी गली च उमर लंघदा सी शैतान नहीं सी लंघदा। ये भी गल ठीक हो गई। मेराज वाली रात नबी पाक ने महल देखा बड़ा सोहना, सरकार ने यार बड़ा सोहना महल किंदा है, एक कुरैशी जवान है। सरकार ने फिर कुरैशी जवान मैं एडा सोहना महल तो फिर मेरा ही हो सकता। वहां सरकार ਤੁਹਾਡਾ महल नहीं, ये ਤੁਹਾਡੇ यार उमर ਦਾ महल है। सुभान अल्लाह। सरकार ने मैं तो महल से नजर मारी, सामने को महूर बैठी वुदू करती औरत मेरे नजर आई, मेरा दिल ते करदा सी एडा सोहना महल, एडा सोहना मैं अंदर जाके देखा, पर सरकार ने मैंने ओथे भी उमर दी गैरत याद आया, उमर बड़ी गैरत वाला इंसान है, तो मैं महल से दाखिल नहीं हो गया। नबी पाक ने आख्या उमर मैं तेरा महल भी है यार जन्नत बड़ा सोहना महल, दिल तक कीता सी कि अंदर जावा, पर तेरी गैरत मैंने उत्थे नहीं याद। हजरत उमर रोंदे रोंदे आंदे सोहणिया को तुहाडे ते गैरत करनी सी, तुसीं वेख लेना सी। यानी सरकार मदीना में जन्नत की गारंटी दी है, और लेकिन आखिरत की फिक्र इतनी है, मौत की फिक्र इतनी है, हसरत की फिक्र इतनी है। हुज़ैफा बिन यमान को जा रहे हैं, हुज़ैफा बिन यमान नबी पाक का राज़दान सहाबी है। नबी पाक ने बसे कि फला मुनाफिक इन्हें को पूरी मुनाफिका की लिस्ट है। हजरत
سانو تو کوئی فکر نہیں۔ خیر میں مسلم کی بات کرنے کا سے حدیث ذرا توجہ کر رہا امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمانے جنہاں نوں ایمان دی فکر ہے، قبر دی فکر ہے، حشر دی فکر ہے، اللہ دے سامنے کھڑا ہون دی فکر ہے۔ یارا تمہیں کبھی فکر پیدا کریا کر، کبھی مرن دی فکر پیدا کر، موت دی فکر پیدا کر، آخرت دی فکر پیدا کر۔ امام کائنات دا پروانہ اے معمولی انسان نہیں ہے، اے وہ بندہ جنہوں فرشتیاں نے غسل دیتا ہے۔ حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ اے جدوں گھروں نکلے نے انہوں نے اپنے ایمان کو چیک کیتا ہے، آنا حنظلہ منافق ہو گیا، حنظلہ منافق ہو گیا۔ ادھر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کے آ رہے ہیں، آنے حنظلہ یار او کیویں دیاں گلاں کرنے، ہر میرے سرکار دی صحبت چلن والا 24 گھنٹے تو اس چہرے دی زیارت کرنا ہے۔ ایمان دی حالت جس چہرے تے نظر پوے اللہ جہنم دی آگ ان کی حرام کر دے۔ آدھا بیلیت تم کی میں منافق ہو گئے۔ انہیں آدھا جی دیکھو جنہوں سرکار کو جانے ہیں تو سرکار نے گلہ سننے ہیں وہ تو ایمان بدھی جاتا ہے۔ جسم تے روح کنڈے کھلے تے روحانیت پیدا ہوتی ہے، اکھاں تو ہندیو ڈگ دے دل کرتا سرکار بولی جان دے جس نہیں ہے۔ ایمان دا گراف تو بڑا اب ہو جاتا ہے، ادھو تو ایمان اس آسمان دیا بلندیاں تو چھو رہا ہوتا ہے نا۔ آدھا اللہ جی یہ تو کارا آنے بی بی بچیاں سے وہ گلے بھی رہ جاتے نہ لذت نہ چاشت، یہ منافقت نہیں تھی۔ بھی اتھے گیجے ہوتے ہیں دیکھتے گیجے ہوتے ہیں۔ حضرت ابوبکر صدیق آنے نے اللہ جی ایک کو منافقت آنے نے تو حضرت ابوبکر صدیق نو نہیں یہ لگتا ہے جنہیں منافق ہوتے ہیں۔ صحیح مسلم کی حدیث ہے۔ یہ وہ سن جنہوں اللہ دی فکر سے انہاں دونوں نو کی لگا ہے تے سانو کی لگتا ہے۔ اچھا منافق کے دعا میں اذا حدث صدق واذا اؤتمن خان واذا وعد اخلف فی روایت واذا خاصم خاطر، گالی دیتا ہے، جھوٹ بولتا ہے، امانت سے خیانت، وعدہ خلاف۔ تو ساڈے جو سارے ہیں کہ اور پھر منافق کسی نہیں لگتے ہیں، ایتھے کسی نے آکھو ہمارا منافق انہیں گلیوں پہ گا مور بھی تو مینوں منافق آکھے مور دے مورا جبے پائی بلکہ نے آ جنگے تے چلیے۔ یہ اللہ نے بندے اپنا کردار صحیح کر کریکٹر صحیح کر صحابہ کی بات کر رہے ہیں۔ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا پروانہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ اے تو میں سرکار کی خدمت اقدس سے پہنچ گئے نے۔ جا کر کے منافق ہو گیا، حنظلہ منافق ہو گیا۔ تے سرکار مدینہ میرے حنظلہ کیویں دیاں گلاں کرنا ہے، ہر ویلے تو میری صحبت چ رہن والا، ہر ویلے تو میری زیارت کرن والا، میرے نیڑے بیٹھن والا، میری گلاں سنن والا، تو کیویں منافق ہویا ہے؟ آندا ہے سونیا
नीयत मेरी मदद से रही है काका के लिए मैं कैम रवे आसमान तो अल्लाह दे फरिश्ते आवन तेनू आखन हमदरा अस्सलामु अलैकुम ते तू उन्हां अपनी अखां नाल वेख सरकार ने घर जाके जाना फिर फरिश्ते तेरी ज़ियारत करना तेनू आके सलाम भाई जब राबता रब नाल सही हो जाता फिर आप ही मंजिल मिलती फरिश्तियां की मुलाकात भी हो सकती लेकिन असां तो कभी तैयारी नहीं की जिहड़ी हदीस मैं शुरू की सी ना उहदे तनाज़ुर च मैं दो तीन गल्लां कीतियां हदीस की तो बिस्मिल्लाह पढ़ी थी इससे बड़ी गर्मी है लेकिन एक दो गल्लां करके मैं बात खत्म करा जरा तवज्जो फरमा दे हदीस में शुरू की थी तमहीदन इमाम कायनात तबीब किबरिया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसिया वे सरकारे मदीना ने दसिया वे जदों अल्लाह दे नेक बंदियां नूं मौत आउंदियां ने अल्लाह दे फरमा बरदार बंदियां नूं मौत आउंदी है जदों उन्हां दा आखिरी वेला हुंदा है आखिरी घड़ियां हुंदियां ने ए दुनिया को जुदाई दा वेला मेरे नबियां मेरे गले नहीं आउंदे पर किनू इन्ना प्रोटोकॉल देते ने मा अहम कफन मिन अकफान जन्ना सरकारे मदीना दे इस खुश नसीब बंदे नहीं ओ कफन भी जन्नत च लेके आए हुंदे अनूतम मिन हनूतिल जन्ना ते सरकारे मदीना दे वास्ते खुशबुआं भी जन्नत च लेके आए रब को पता सी ना मेरे बंदे की केड़ा इन्नी कदर करनी अब मैं कई बार आना भी साढ़े हाँ जो भी बंदा फौत होता है समान जिन्हों को लिया ना कफूर शफूर खुशबू खुशबू पक्की रजिस्टर्ड हुई साबण भी खास है खुशबू भी खास तो मैं कई बार आख्या भी प्यो तेरे रोज करना मां तेरे रोज मौत आनी भरा दुनिया छड़े वो वापस थोड़ा आता कम खुशबू ही चंगी लाया करो वो मैंने अगले दिन उन्होंने किसी ना दसिया मैं सारी उम्र वेहदा रहा सारे जे बंदे वाली उन्होंने ना ही लोग रखा मुर्दे मार सैन मैं भाई तुझे ना गलत रखे ये तो जिंदे मार सैन ये तो सुते पहले नक में लाओ भी उठते बह जाते मेरे की संघार कर अखों आते दस के कमर मैं क्या खुदा दे बंदे तेरा प्यो फौत होया घर तुसीं एडियां स्प्रेवां रखियां कोई स्प्रे चज दी ला दे जांदी बाकी ऊद रखी जे किते वो ला दे भी कम जांदी बाकी खुशबू तो चंगी लाओ अल्लाह ने सानू पता कि असीं इस बात के वास्ते खुशबू भी जन्नत ही कर देंगे उन्हें भी कफन भी जन्नत हो कर देंगे कम से कम ये मैं आखिरी बार गल भी कम से कम आप खुशबू बदलो तुहाडी मेहरबानी एक खुशबू तो दूजी एक और गल जो गुस्सा ना करो दूजी पता कि गल आ रोज जनाजे पढ़ाए उत्थे मैंने एक बड़ी कुफत होंगी शायद तुसीं कभी गौर किया जिहड़ा भी बंदा फौत होता है उहदे उत्ते चादर बड़ी पाई होंगी असो चादर ते आयतल कुर्सी कई चार कोल लिखे होंगे अच्छा मैनू जो तुहाडा दिमाग काम करदा ते मैनू भी दसो मैनू तो नहीं चंगा लगता वो कई बार मैं देखा बला यूदुहु हिफ्ज़ुहुमा वहुवल अलीयुल अज़ीम वो मुर्दे के पैरों से पई होंगी इन कुरान की गुस्ताखी नहीं लगती ईमान नाल दसिया अब मैं जिंदा बैठा मैं किसी आखा नरानी कह रहा मेरे पैरों रख कर रखना पड़ा कोई कलगी वाला मसीह तो रखे एक वर्गा ही लिया गुस्ताखी लगती है ना जो मुर्दे के पैरों में पैदल कुर्सी रखते जो कोई गुस्ताखी नहीं होती अल्लाह का नाम लिखा होता पैरों से पैरा होता हूँ मैं कई बार कई गुस्सा भी कर रहे यार ऐतल कुर्सी चौक के पासे रख मुर्दे के पैरों से नहीं पुरानी तोहीन करी तोहीन तो तोहीन पाओ जिंदा दे पाओ तो पाओ मुर्दा दे पाओ
گل ٹھیک ہے کہ غلط ہے؟ ٹھیک ہے یہ خیال کرنا چاہیے کا کشبو والا کا اللہ ہدایت عطا فرمائے. تو خیر امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا میں سرکار مدینہ نے دسیا میں آمینہ دے لال نے دسیا میں انہیں واسطے کفن میں جنت جو آیا ہے خسمہ میں جنت جو آیا ہے سمہ یجیر ملک الموت نبی پاکہ نے پر ملک الموت آ جاتا ہے یہ دیا آخری کھڑیاں آئیاں آخری بیتا آیا بیوی کو جدائی پہن لگی ہے بچیاں کو جدائیاں پہن لگیاں نے موت کسی نہ گرانا نہیں موت کسی نہ دوستانا نہیں موت کسی پہ ترس نہیں ہوتا موت بھی بیٹی بچے یتیم ہوندے نے ماں کی ممتا دا کی بنے گا بھائی دا کی بنے گا دوست دا کی بنے گا امام کائنات نے سمہ یجیو پھر ملک الموت ہوتا ہے حتی جدرس اندر آسگی ادھے سرنے آکے بیٹھ جاتا ہے اور یہ آخری سامہ ہوندیاں نے آخری کھڑیاں ہوندیاں نے سرکار مدینہ در بندہ نیک ہوئے متقی ہوئے پریزگار ہوئے. آئیے میں ساری گلہ کی دیا تو کرنا یقین جانو پچھلے جمعے میں نے فون آیا رات پتہ لگتا ہے جو زلزلہ آیا وہ کندہ جگہ بھی ہوں گی لیکن گھر دی چھاتے ڈنگی ہوئی نے جی سی نا دو بیٹے تے میاں بیوی چارے موقع تے مر گئے سے اندازہ لگا میں زندگی جائے یہ بیلے دن جامعہ رحمانیہ دا طالب علم سے میاں جنو جا رہے سے 7 افراد ستے دے ستے ہی مر گئے ایکسیڈنٹ باہری زندگی دا ہے تے پھر بندے ایک کچھ ویک کے بھی بندہ سدھا نہ ہوئے نمازہ نہ پڑھے قبر دا تیاری نہ کرے وہ کڈا کو کلمہ کرے. شیخ القرآن فن خطابت امام مولانا محمد حسین شیخ القرآن رحمت اللہ علیہ اللہ نے قبر کے کروڑ حالات فرمائے آمین. انہیں نے کلام اپنا خلاصہ سونا کی در پنجابی کی طرح اور فرماؤ اور جدوں ترن جنادے گھبروان دے تے گل پین لباس فقیراں دا اور ایتھے رونا پوے شہزادیاں نوں تے بندائی حال وزیراں دا اور ایتھے مالک قبری جا پیندے تے در وجدائی وسدے ڈیرے دا اے آؤندی جاندی دسدی اے آؤندی جاندی دسدی اور سبنا نوں اے بڑھ پیندی اکام میرے دا اور یہ تدبیراں دے چارے نہیں کردے جتھے تیر ودے تقدیراں دا. اچھا دیکھ لو سائنس نے کتنی ترقی کی تھی ڈاکٹر اسپتال یہ اسپیشل ڈاکٹر نے اچھا کسی ڈاکٹر کو موت عام نہیں ہوتی تے ساری دنیا دے ڈاکٹر رل کے بچا سکتے رب دا بھی جڑا تیر اسی ٹھوکنے نا وہ پٹ کوئی نہیں سکتا سارے ڈاکٹر نال ہوئے چلو کسی مولوی کو بھی موت آوے ساڈے لگے نے پورے پاکستان دنیا دے مولوی اکٹھے ہو جانا اور سارا بھوکا دے دام ہی بڑے آنے خو کرن تے بس اللہ جہاں ساڈا تیر مولوی ٹھوکے سارے مولوی رل کے پٹ نہیں سکتے وہ تیر یہ جائے اور اتنے تدبیراں دے چارے نہیں چلتے جتھے تیر ودے تقدیراں دا اور یا قبری تیرے
لڈاؤندی اور جڑی لال لڈاؤندی اور ٹر گئی تے ڈر سک گئی ٹھنڈی تھان دیا اور یا پتر تیرا اور دبیائی تے جبی یاد میں بے خصوصی دعا فرماؤ صدر بھائی نے بھائی عبدالرزاق صاحب اللہ نے اولاد نے دی اللہ بیٹے والی نعمت عطا فرما دے اب میرا بھائی شوکت ڈوگر صاحب بیٹھے نے دعا کرو اللہ نے انہیں ایک پتر عطا فرما دے اور اسی طرح صدر بھائی کو اولاد نے اللہ نرینہ اولاد عطا فرما دے اور دیگر احباب جنہوں نے دعا مانی کہ اللہ سب کی دنیا آخرت بہتر فرما دے آمین اور انہوں نے بھائی عبدالواحد صاحب میرے اللہ نے پیارے ہو گئے دعا کرو اللہ نے قبر دے کروڑ حرام کا نازل فرمائے آمین حسنات دراجات بلند فرمائے قبر منت بلند فرما دے اور میں تے تسی گناہگار اپنا سارے ہیں رل مل کے دعا کریے مولا صاحب بھی معاف کر دے بسم اللہ الرحمن الرحیم یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللهم نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم طهر قلوبنا من النفاق وأعمالنا من الرياء وألسنتنا من الكذب وأعيننا من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور آمین اللهم اشف مرضانا ومرضى المسلمين آمین اللہ سنیا سب بیماروں کو شفا عطا فرما آمین اللہ جتنے بھی چھوٹے بڑے بیمار ماں بہنا بیمار دوست بزرگ بیمار بچے بیمار اللہ صحت ایمان والیاں لمیاں زندگیاں عطا فرما آمین اللہ دنیا تے سارے دعا ماننے عرض تے تیرا شفا پانے مولا شفا عطا فرما آمین اللہ کئی میرے پیر کئی میریاں بہناں زندگیاں ہو گئیاں اولاد میرے نو بترس دینے اللہ انہاں دے ترسے میں دور فرما آمین اللہ ساڑھے دے گناہگاراں دی قیمتو سماجت جے من نوے تے ساڑھے جو چنگا کونے اللہ ردیاں ترینہ خیسہ پوریاں فرما آمین اللہ پوری کائنات نروت کے بیوی بچے ماں جان نروت کے سرکار مدینہ دا درجہ پیان نصیب فرما آمین آپ سرکار دیا سچیاں محبتہ نصیب فرما آمین محبت پیار دا نامی سرکار جنی گل دا آڈر دے دے منن دی جنہیں کو روک دے نک جان دی توفیق عطا فرما آمین اللہ ساڑے گھر دے اندر رحمتہ برکتہ نازل فرما آمین اللہ پاک دے حلال دے طیب روزیاں عطا فرما آمین اللہ مقرودہ دے کرم دور فرما آمین اللہ پریشان میرا دیا پریشانیاں آسان فرما آمین اللہ دماغ بین پریشانے سب دیا ٹینشنہ دور فرما آمین اللہ سونے جڑی حقیقی زندگی ہے قبر تے حسد دیا تیاریاں نصیب فرما آمین اللہ موت دی تیاری نصیب فرما آمین اللہ آدم دے بیٹے ہی پل جاتے ہیں اللہ بڑے گناہگار اللہ مولا سچی مجھے نا ساڑھے پلے تے کک بھی نہیں ہے تیری رحمت دا سمندر ٹاٹھا مار دے مولا راضی ہو جا آمین آمین گھر تے راضی ہو جا
کر کے آئیاں نے سب تینوں راضی کرنا ہے میرے مولا راضی ہو جا اللہ سونیا تو راضی ہو جا آمین اللہ جڑے ساڈے دوست فوت ہو گئے نے بھائی فوت ہو گئے نے ماں باپ جیسیاں پیاریاں ہستیاں تیرے مہمان بن گئے نے اللہ جنہ تو بغیر جیندے نہیں سا جنہ تو بغیر رہندے نہیں سا اللہ جنہ تو بغیر دل نہیں سی لگدے تیرے مہمان بن گئے نے انہاں دیاں قبراں نوں منور فرما آمین اللہ انہاں دے حسنات بلند فرما آمین اللہ درجات بلند فرما آمین عبدالوہاب بھائی دی قبر نوں منور فرما آمین اللہ جی انہاں تیری دنیا چھٹی ہے آخر ایک دن ساڈی باری بھی تے آونی ہونی ہے اساں بھی تے تیرے کول آنا ہی آنا ہے اللہ جدوں آگے ازمائش نہ کری اسی تے ازمائش جوگی کوئی نہیں اللہ تسی آپ آدے ہو میرا بندہ ایک ہنجو بھی سکتے زندگی دے پاپ دے گناہ معاف کر دیندے ہو اللہ سانو تے رون دے والی نہیں ہوندے وال سکھا مولا اللہ کڑیاں قسمتاں والے نے جنہاں نوں رون والیاں اکھاں دیندے ہو اللہ ساڈے دل بھی نرم کر دے مولا اللہ سانو بھی رون والی اکھ دے دے مولا اللہ سچی پوچھے اسی تے رون ورگی شکل بنان جوگے بھی کوئی نہیں بن رویا راضی ہو جا آگر تیرے محبوب دے شان والے نے سرکار دے غلام نے اللہ اپنے محبوب دے غلامہ دے چکیا تو خالی مونی نا اور مانگ دے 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 مولا تیرے سامنے رونے راضی ہو جا مولا تینوں بنا بنایا من جا میرے مولا تیرے گناہگار تیرے نال صلح کرنا ہے صلح فرما مولا اللہ ساڈے جن کمیاں تے گناہگاراں دا بھی چنگیاں تے نام لکھ لے مولا ساڈے تے گناہگاراں نوں بھی اللہ نیکاں دی سب تے شامل کر لے مولا اللہ ساڈی اخیر تے خاتمہ بھی چنگا فرما مولا جدوں دنیا تے آخری سامہ ہون ملک الموت سرانے آیا ہوے بیوی تے بچیاں کولوں جدائیاں پین لگن رشتے داریاں برادریاں چھٹن لگن اے دنیا دیاں رنگینیاں تے موجاں مکن لگن اللہ ملک الموت جدوں سرانے آوے روح پرواز ہوے زبان تے کلمہ جاری فرما دینا اللہ تیری دنیا کو جائیں تے کلمہ نصیب فرما دینا اللہ رحمت تیرے ایس کر کرتے جنت زمین کی کٹھیاں فرما لینا ربنا تقبل منا انك انت السميع